تن من وارے لبا کھوج کھرا اس ماہی دا کیڑے ماہی دی گل کیتی سید نادر شاہ علی صاحب میں سموڑ آلیاں نے اللہ دی بے تعریف بیان کر دے اللہ دی اللہ نو پیان دے ماہی لبا کھوج کھرا اس ماہی دا تے جڑا اندروں دل نو ٹھگ دائے مالک سارے جگ دائے ایک گل نہ یار ایک گل نہ آرے اور آر دیئے ایک گل نہ یار اور آر دیئے نہ بیس علم دگرار دیئے اتھے پیش نہ جاندی سوچ وچار دیئے اتھے پیش نہ جاندی سوچ وچار دیئے اتھے بیر عشق دا پیان وقت آئے تے لبا کھوج خراؤس ماہی دا تے جڑا اندروں دل نو ٹھگ دائے پہلا صفت خدا دی آکھاؤ تے جس خلقیا کل جہان تائی قابل غور لفظ پھر لفظ رپیٹ کر رہے ہیں پہلا صفت خدا دی آکھا تے جس خلقیا کل جہان تائی تے جگہ تمک دی سال تیار کیتا آئے آئے شمر کمر زمین سمانتا تے رب پتھری پاڑ دا کیڑیانو تے روزی دیم دا جنے نسان دائی تے آپ مالک رب چنگیاں مندیاں دا پڑھ کے ویک سردار پاگ قرآن دائے لبا کھوج خورا اس ماہی دا تے جڑا اندروں دل نو ٹھگ دائے قابل غور لفظ لبا کھوج خورا کیونکہ اللہ دی ذات فرمانے نے انسان میں تیری شارت نالوں نزدیکا اللہ بیانے نے میں تینوں ویہ رہے ہیں ہر ٹائم کی تو کر رہے ہیں یہی گل آل نبی اولاد علی سید پیر بابا جی نادر علی شاہ صاحب رحمت اللہ علیہ کر گئے آپ فرمانے نے لبا کھوج خراؤس ماہی دا تے جڑا اندروں دل نو ٹھگ دائے اساں تکیا روپ الہی دا اساں تکیا روپ الہی دا او جڑا مالک سارے جگ دا